يوسف علیہ السلام سمجھے کہ شاید میرے بھائیاں نو ترس آ گیا ہے ڈول نو پکڑ لیا او دے وچ بہ گئے جدو ڈول باہر کڈیا پانی لے کے لین جان والے نے ویکھیا تے اتنا سونا غلام یعنی لڑکا حضرت یوسف برآمد ہویا او کہندے نے او پانی لب دے پھر دے ساں اسی مٹی تو ترس دے پیسا سانو سونا لب گیا او تو غلامی غلامی دا بڑا انہوں نے آکھا بیچانگے تے پیسے کماوانگے سڑیاں نسلا مالو مال ہو جانگیاں کہندے نے جناب اس سے بلے بیک کے حضرت یوسف نو او بولیا پانی لین جان والا ساکی بولیا کہندہ یا بسرا حاضر غلام او خوشخبریاں خوشخبریاں اے جے غلام ہو جا لگ گئیاں ہن غلام نو بیچانگے تے پیسے کماوانگے ویکھیا دوروں کھڑے ہو کے ویکھ دینے بلا کی ہوندا ہے ویکھیا تے یوسف علیہ السلام خوں چوں باہر آ گئے بھائی بھائی دوڑے دوڑے دوبارہ آ گئے دوبارہ آ کے کہندے نے تے ساڈا بھگوڑا غلام ہے بھائیاں نو ویکھ دے حضرت یوسف علیہ السلام دا جسم کمبن لگ گیا سکتا داری ہو گیا بھائیوں نے غصے دی حالت اندر حضرت یوسف علیہ السلام نو ویکھیا انہاں بھائیاں دیاں اکھاں چ خون اتر آیا حضرت یوسف علیہ السلام دیاں اکھاں چ آنسو نے کہندے نے اوئے قافلے والے ہو اے تے ساڈا بھگوڑا غلام اے دا خیال رکھیا جے بھجنوں باز نہیں آندا اے نا فرمان غلام عربی دے اندر حضرت یوسف نو کہندے یوسف انجی اس غلامی والی بات تو انکار نہ کریں جان تو مار دے آنگے ورنہ جان تو مار دے آنگے جان گوا لیں گا حضرت یوسف علیہ السلام کہندے نے تے گل اصل انجے واقعی جو کچھ کہتے ہیں تمام فی الحقیقت میں ہوں اللہ کا غلام فی الحقیقت میں اپنے اللہ دا غلام انا وہ قیمت کتنی قرآن کہندا ہوا شروح بثمن بخس دراہم معدودہ یعنی چند گنے چنے درما دے بدلے یوسف علیہ السلام نو ویچھڑیا تفسیرہ والے دس دینے 20 درہم قیمت پائی 20 درہم حضرت یوسف علیہ السلام دی قیمت قرآن کہندہ ہے وَقَالُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ ایتے اس قیمت تو بے پرواسن انہاں نو قیمت دی لوڑ ہی نہیں سی ایتا انہاں نو کوئی جناب ایتے تو تے دور رہن والے کی مطلب ایتے بیچ کے جناب اپنے بھائی نو دور رکھا تو کرنا چاندے سنوال دین دیا کھا تو دور ہو جائے مر جائے وال کدرے رل جائے گا باپ نو نظر نہیں آئے گا باپ ساڑے نال محبت بڑی کرے گا نا حضرت یوسف علیہ السلام نو کافلیاں والے دے حوالے کرن لگے تے جناب حوالے کر کے جا رہے نے یوسف علیہ السلام اپنے بھائیاں نو جاندیاں نو ویکھ کے زارو قطار رو رہے نے بھائی یوسف نو رو دیاں آنسو بہادیاں چھوڑ کر کے کنان دی طرح روانہ ہو گئے حضرت یوسف علیہ السلام ہونا بھائیاں وال حسرت بھریاں نگاہاں نال ویکھ دائے ہے جی مسلسل ڈون دے رہے ویکھ دے رہے بلاخر سلارے کافلہ نو کہ سارے سلارے کافلہ نو اے جناب اے پیدا ہویا ایک جناب جستجو جی لگی ہے کہ کیوں رون دے پہ ہو انہاں رون دے ہو انہاں دی جدائی دی وجہ تو رو رہے ہو جنہاں نے تیرے تے ذرہ برابر رحم نہیں کیتا کیا انہاں دے انہاں پیراوہ دے نال ہیں جی انہاں نال پیار اتنا کر دے ہو تسی انہاں نال محبت کر دے ہو جنہاں نے سخت تیرے تو نفرت کی تھی انہوں بھول جا تینوں جناب ساڑے نال جانا ہوئے گا مس
مصر اندر چلنا ہوئے گا حضرت یوسف علیہ السلام نو یقین ہو گیا آج میرے بھائیاں دا آخری دیدار ہے آخری ملاقات ہے ایدے بعد ملاقات شاید قیامت تک نہ ہوڑے پاوے ایدے باویو سالار کافرہ تو کافلے دے سالار تو اجازت چاندے نے امیرے کافلہ کولوں میں نو اجازت دیتی جائے میں اپنے آقا نو ایدے نہیں آکھا میں اپنے بھائیاں نو میرے آقا نے میرے مالک نے میں لنو جناب رخصت کاراما الودا تے کاراما او کہندے نے جنی جی کیا اولاں نو جنہاں نے تینو چاند کھوٹے سکیاں تے بدلے فروخت کر دیتا حضرت یوسف علیہ السلام کہندے نے جی جی ہاں اولاں نو میں الودا کاراما اولاں نو جاندی ویری ملاواں اے اولاں دا کم اے ساڈا کم کردار بکھرے بکھرے کردار بکھرے بکھرے جی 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 دولنا دے کردار الگ الگ لے کردار حسد والا دوسرا تقوی والا گلتے سمجھو گل کوئی پلے پہنی چاہی دیئے جی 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 کہندے نے جاؤ اجازت مل کر کے آؤ یوسف علیہ السلام دوڑے دوڑے کلے کلے ویر نو آواز مار رہنے آوازاں اچھیاں اچھیاں آوازاں مار دے پہنے ویریو نہ لے لے کے آوازاں مار دینے رک جاؤ اے جناب آواز سن کر کے بھائیاں نے پلٹ کر کے ویکھیا حضرت یوسف علیہ السلام دوڑ دے کوئی نظر آئے دوڑ دے کوئی نظر آئے نہیں حضرت یوسف علیہ السلام دوڑ رہنے اور جناب سالار کافلہ اپنے کافلے والے انہوں مخاطب کر کے کہندا ہے ما رأیت غلاما ابر من هذا وعجفا ولا قوم قوما عجفا منهم او لوگو میں اجدا نیک غلامی کائنات اندر نہیں ویکھیا اور ایگو جی ظالم ظلم کرنے والی قوم بھی نہیں ویکھی جڑی اے دے آقا گھر دے پہنے جدو یوسف علیہ السلام بھائیاں دے کول گیا غسیلیاں بازاں نال کہندے نے لمازا جیتا پھر آ گیا ہے حضرت یوسف علیہ السلام کہندے نے جی جی ویریو او کہنے پچھے کی لانا ہے حضرت یوسف علیہ السلام بڑی معصومیت نال کہنے جیتو لی اودیاکم و اسلمکم و اسلم علیکم میں اس واسطے آگیا اپنے ویریاں نو جدا کراں الوداعی کر لواں سلامی آنکھ لواں بڑی بے مربتی دینا رگو آگ دیر اچھا پھر مل لے پھر جی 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 روح المانی آلے نے تے چیخیں کڑا دی دیاں او خیالی والے ہو خیالی دے بازی ہو دل تے ہاتھ رکھ لو